کوئی کسے واسطے روندے رہے کسے نو مناون دے لئی سبحان اللہ سبحان اللہ کوئی کسے واسطے کوئی کسے واسطے روندے رہے کسے نو مناون دے لئی کوئی بک رونا ہے کوئی چھج رونا ہے جھٹ پل کسے نو وکھاون دے لئی سبحان اللہ اور اتنا کوئی نہ روسی ادا وائے میرا مینوں دل بند تسلی قیامت تائیں جتنا رونے محمد خدا دی قسم اپنی امت دی بخشش کراون دے لئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مہربانی پکڑ کے قلم رب دی صفات لکھاں صفات اندر اون دی ذات لکھاں جیں دے در تے ملدی اے نجات لکھاں آلے محمد تے صلوات لکھاں سبحان اللہ آلے محمد تے صلوات لکھاں جیں دے در تے ملدی اے نجات لکھاں آلے محمد تے صلوات لکھاں قلم سر نگو ہے نہ طاقت زباں کی لکھاں صفت کیا کیا مشاہ ہے جہاں کی سبحان اللہ سبحان اللہ مہربانی جناب سبحان اللہ قلم سر نگو ہے نہ طاقت زباں کی لکھاں صفت کیا کیا مشاہ ہے جہاں کی اور میں عشق تبل دی یگ دے وچ بندے جیندے واڑ وی کھینا سبحان اللہ زلیخا دے ہتھو کنڈ مگروں میں کرتا پاڑ وی کھینا ایک جھلک دے ونج کو تور نو میں کر سرما ساڑ وی کھینا میں عرش تے دل بند محبوب خدا دا سنے جوڑیاں چاڑ وی کھینا سبحان اللہ سبحان اور بسم اللہ کلیم خلیل حبیب تیرے آمد تے مختار بنا کے عمر عثمان صدیق علی نو بھیجیں چارے یار بنا کے سبحان اللہ حسن حسین نو رتبے دے کے دو جگ دے سردار بنا کے پہلا عاشق رب سائیں تو اے سب تو پہلے پیار بنا کے پل ہجر دا جل نہ سگیوں حسنا دے بازار بنا کے کول صداویں عرشاں اتے آمد نو دلدار بنا کے تحفے دےویں فرض نمازاں سارے تابے دار بنا کے کلمہ روزے حج زکاتاں پکے قول قرار بنا کے ایک رات دے سال 18 دے دل بند تبدیل قانون چا آپ کی توئی نوری ویک حیران کھلوتے عرشاں تے قطار بنا کے اور آخری شعر گڈی چلی ہوئی ویک کے موت دی توں اس گل تے کر اعتبار کھلائیں اس زندگی دے اسٹیشن دا کیتی آخری توں دیدار کھلائیں تیرے ہاتھ وچ توڑ دا ٹکٹ وی اے تاں وی بھویں تے بنیا بار کھلائیں میں وی جھوٹا دل بند لینا ہے توں وی چڑھن دے کان تیار کھلائیں زمانہ بڑے شوق سے سن رہا تھا